لو ہاں میرے سنگیو، تے گڈ مارننگ۔ پہلاں کر لینے ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ سنگیو بیلیو، تے جیہڑا انہاں نے ببلی گروپ پائی ہے، دیکھ لو، ماموں پاکستانی اج ریڈی ہو گئے، چٹے سوٹ وچ آ گئے ماموں اج۔ تے اج ماموں چٹے اپر کنٹراسٹ جیکٹ دا کرے گا کالی۔ آئے ہائے ہائے ہائے! تہانوں پتہ ہے کہ بھئی جیکٹاں میرے کول ماموں کول بڑیاں نیں، تسی چیک کر سکدے ہو۔ میرے کول کالی جیکٹ ہے وی پئی ہے، پر ایہہ اجے بہت موٹی ہے، اجے میں پانی نہیں ہے، ٹھیک ہے، بہت موٹی ہے جیکٹ۔ تے ادھر آ، چھوڑ دے، چھوڑ دے۔ تے ماموں پر فی الحال ایہہ سمپل جیہی جیکٹ پائے گا ایہہ والی۔ اوئے ہوئے ہوئے ہوئے! میں نا، ادھر آؤ، ادھر آؤ، ادھر آؤ، ادھر آؤ، انہاں نے اپنا کم تک کھول چھوڑ۔ ادھر آؤ نا بھئی، ادھر ماما آ رہی ہے۔ لو ہاں جی، ماموں پاکستانی سرکار ایہہ جیکٹ پائے گا، بہترین جی، VIP جی، اتھینٹک جی، سمپل جی، لائٹ جی۔ اچھا میرے بچی، ادھر آ جاؤ۔ لو ہاں سنگیو، ایہہ دیکھ لو کہ ماموں پاکستانی نے چٹے سوٹ دے اپر کالی جیکٹ دا کنٹراسٹ کر لیا۔ کالی میرے کول دوئی وی ہے، تہانوں دکھائی ہے، فر والی موٹی، اوپر بہت موٹی ہے، اوہ صحیح سردی ہووے نا، دھنداں شنداں پئیاں، تے فیر آندا۔ تکو ہاں ماموں کیسا لگ رہیا اج۔ اج VIP لگ رہیا، اتھینٹک لگ رہیا، ماشاءاللہ۔ ماموں پاکستانی، کمنٹس چ ضرور دسنا میں کیسا لگ رہیا۔ تے جناب، ہن اسی موبائل شائل جیہڑے نا کڈھ کے ادھر رکھ لویے۔ ہیں؟ ادھر رکھ لینے، میرا دل ہن کہ بھئی ایہہ ایتھے رکھیے، کیونکہ بھئی جیہڑے نا ہن چابیاں شابیاں ساریاں چک لویے جناب۔ تے باقی جیہڑا جے اوہ چابیاں کدھر گئیاں نیں؟ ایہہ ماموں پاکستانی دی چابی وی آ گئی ہے جناب۔ ایہہ زپاں ہو گئیاں جے بند، اتھینٹک قسم دی۔ ایہہ۔ تے لو سرکار اج، اوہ ایہہ تکو، ایہہ تکو انہاں دے کم۔ تم نے کہاں جانا ہے؟ میں نے بھی جیکٹ پہنی ہے۔ او یارا، تساں اج کدھرے بھی نہیں جانا، آج تم گھر پر رہو گے۔ جب میں دن کو آؤں گا، پھر انشاءاللہ آپ سب کو لے کے جاؤں گا سرکار۔ تے نہیں، آپ کہیں بھی نہیں جاؤ گے، آپ کہیں بھی نہیں جاؤ گے، آپ ادھر ہی بیٹھے۔ لو جی، تے کم چیک کرو تسی، تے کم چیک کرو۔ تے جیہڑا جے نا، ہاں، ابھی دن کو جائیں گے۔ تے لو جی سرکار، اج جیہڑی تہانوں مین اور اتھینٹک گل دسن لگا نا، اچھا ویٹ کر، ویٹ کر۔ جیہڑی مین اور تہانوں اتھینٹک چیز اج دسن لگا نا، اوہ سرکار ایہہ ہے کہ اج جیہڑا نا ماموں پاکستانی کرن جا رہے شاپنگ، تھوڑی جیہی زیادہ نہیں، لٹل بٹ، کیونکہ شادی آ رہی ہے اک، تے اک نہیں، دو شادیاں آ رہیاں نیں۔ کیسے مہینے ہے؟ اک اگلے مہینے دے سٹارٹنگ تے شادی ہے۔ تے ماموں پاکستانی ہے، تھوڑی جیہی کرے گا، دو ترے سوٹ لینے نیں، کوئی بوٹ شوٹ لینے نیں، تے اوہ جناب اسی انشاءاللہ تعالیٰ لواں گے۔ تے فیر نال تہانوں دکھاں گے ماموں پاکستانی نے کیسی شاپنگ کیتی ہے، سوٹ کیسے لین، بوٹ کیہو جیہے لین، تہانوں دکھاں گے انشاءاللہ تعالیٰ۔ تسی ویڈیو دے نال جڑے رہو، بڑی مزے دی اور انٹرسٹنگ ویڈیو ہوئے گی جی۔ ہن اسی انہاں توں جان چھڈا کے نا، جیہڑے سارے اگے پچھے میرے، ایہہ میں کسے طریقے نال ٹیکنیک لا کے نا انہاں کول باہر نکلنا جی، نہیں تے انہاں مینوں نکلن نہیں دینا۔ 2 hours later. جناب، ایہہ تک لو، ماموں پاکستانی چلا، تہانوں دسیا سی شاپنگ کرن واسطے، تے اتنا ٹینشن پے گئی، اتنی آوارگی ہو گئی ہے بابا جی کہ بھئی ہیلمٹ موٹر سائیکل تے وی نہیں اسی بہہ کے پاؤنا، اندروں ہی پا کے تے باہر ٹر جانا اساں۔ سرکار، اتنا کم خراب ہو گیا کہ ایہہ لو، ایہہ تکو، ایہہ اسی ہیلمٹ پا لیا جی جناب۔ ایہہ، اوئے، ایہہ ہیلمٹ پے گیا جی، تے ہن اسی اینوں پا کے جناب تے ایہہ چلاں گے باہر، تے فیر بازار جاواں گے، کیونکہ موٹر سائیکل تے بہہ گئے نا، تے اکدم پچھوں کوئی آ گیا، انہاں نے آکھنا ہیلمٹ کیوں نہیں پایا؟ پہنن توں پہلاں ہیلمٹ پاؤ، فیر موٹر سائیکل تے بہو۔ تے بھائی جی، بڑا ہی کم خراب جی، اسی تے ڈر گئے جی بڑے۔ تے پر باقی کوئی گل نہیں، اللہ خیر کرسی انشاءاللہ۔ دعا شعا کریو، بازار چلے آں شاپنگ کرن، تے اسی چھپ چھپ کے جاواں گے فیر وی۔ لو جی، بٹ صاحب آہندے نیں موٹر سائیکل میں چلاواں۔ میں کہیا نہ، سوچیں وی نہ موٹر سائیکل توں چلانا ہے، موٹر سائیکل میرے نام ہے، میں ہی چلانا ہے، لائسنس میرا، ہر شے۔ تیرے کول تاں لائسنس وی نہیں۔ ہے وا لائسنس، کیوں نہیں ہے؟ اوہ ایکسپائر ہویا نا۔ ایکسپائر آیا تے پر اوہ قانونی ختم ہو گیا ہے۔ اچھا۔ تے اس واسطے موٹر سائیکل میں خود چلاواں گا۔ یورپ بن گیا بھائی جی کہ اپنی گڈی آپے ہی چلانی جے، دوآ بندہ نہیں چلا سکدا۔ اس ٹائم اسی ڈھوک جمعے وچ کھلوتے آں، ٹھیک ہے، تے بندہ سامنے گلی چوں بیکری تے آیا ہے موٹر سائیکل تے، تے مگروں دو ڈالے آ گئے، انہاں بہایا وی تے موٹر سائیکل تھانے لے گئے، تے اوہنوں وی تھانے لے گئے، تے پرچہ ہو گیا۔ بھائی جی، کم بڑا خراب جے، اس نوں مذاق نہ سمجھیو، سیریس لویو۔ ایہہ مامے نوں سمجھا رہے آں کہ بھئی ٹوپی لاہ دے، ہیلمٹ پوا لے، پر ماما مندا ہی نہیں پیا گل نوں میری نوں۔ اے ماما، ایزی لے رہیا توں۔ ایہہ ماما بڑا ایزی لے رہیا ہے، تے میں مامے نال ملاقات اوسے کالج جا کے کرنی ہے ہن۔ ہیلمٹ، کاغذ، ہر چیز کلیئر۔ ہیلمٹ کتھے جے؟ او تیری خیر ہووے ماما، تے ہر شے پوری ہے۔ 1 hour later. اچھا، ایہہ ٹھیک نیں یا کوئی کمی بیشی کرنی ہے نا؟ ظاہر تے ٹھیک لگ رہیا۔ ہاں، بازو شازو ٹھیک لگ رہے، لینتھ وی ٹھیک ہے۔ باقی دیکھ لو، کوئی گھاٹا وادھا کرنا ہے۔ تقریباً ٹھیک ہے نا ناپ؟ ایہہ ٹھیک ہے ناپ، ایہنوں اوکے کرو۔ اچھا، تسی پیر جوڑ لو تے سامنے دیکھنا ہے، ٹھیک ہے۔ پوری 40.5۔ تے 23.5۔ 18.5۔ اچھا، کالر لگانا ہے یا؟ میں کی چیز ہے، تیرا؟ تیرا 18.5۔ کالر لگانا ہے یا بینڈ لگانا ہے؟ Collar, collar. Collar تھوڑا چھوٹا ہے۔ جے ایہہ اصل چ نا ہے ناپ پرانا ہے۔ ٹھیک ہے۔ ایہہ ویسے کلوز تھوڑا ہے، اسی کلوز کرو۔ ایہہ دیکھیا نا، نہیں ہوندا، ایہہ بند ہونا چاہیدا۔ ٹھیک ہے۔ بولی 16.5 کر دے کالر۔ کالر ہی لگانا ہے نا؟ جی، کالر۔ کالر 16.5۔ 23 کر دیں۔ 23۔ 23.5۔ او گھیرا، او چھاتی، کمر تے گھیرا۔ جینٹس دی کیہڑی ہپ کرنی؟ ایہہ رکھو جی، جتھے شلوار بنھنی ہے۔ گھیرا 23.5۔ تھوڑی اوپر کرنا ویسے، تھلے۔ اوپر کرنا شلوار۔ شلوار اوپر کرو۔ نہیں، اوپر، اوپر، اوپر۔ شلوار تو لمبی ہے۔ لمبی ہے نا ایہہ؟ ہاں جی، 42 ہے۔ تسی ایہہ کر دیو، 40 کر دیو۔ ٹھیک ہے بھئی، 40 کر دے تے 5-6 ہو جائے گا۔ 8.5۔ 5؟ 8.5۔ ایہہ 8.5 آئے گا، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے جی، اوکے ہو۔ بس ایہو کالر لانا جے، تے کالر جیہڑا نا اچھا لانا، جے دوئی دھلائی جے نہ ہووے۔ ٹھیک ہے۔ تے بٹن او جیہڑے تہانوں دسنا میں، اوہی لانے جے، ایہہ والے بٹن نہیں لانے۔ او نگ والے جیہڑے ہوندے نیں، ٹچ بٹن۔ بٹن کھولنا۔ ایہہ کافی لکھدے، کافی ایہناں دے چوڑے لگے نیں تے ٹیلر دوسرے لاندے نیں۔ 9.5 تے چوڑائی جیہڑی ہے نا 2.5 انچ۔ لو ہاں جناب، کہ بھئی ایس ٹائم اسی موجود ہاں مریم کلاتھ تے مین بازار وچ، کناری بازار، مین بازار۔ کناری بازار۔ کناری بازار وچ سرکار موجود ہاں تے ماشاءاللہ بڑی اچھی شاپ ہے۔ اسی فرسٹ ٹائم اتھے وزٹ کیتا ہے تے لیڈیز ورائٹی وی بہت شمار ہے تے مرداں جینٹس وی۔ تے سرکار جیہڑے بھائی نیں اتھے او زیادہ ہی بیسٹ نیں ماشاءاللہ، تے ریٹ we مناسب تے چیزاں بہت ودھیا۔ تے دوئے نمبر تے سرکار لیڈیز جینٹس کپڑے لو تے سلائی دی we tension کوئی نہیں، اتھوں ہی سلائی کرواؤ بے فکر ہو کے۔ تہانوں ایہہ نہیں کہ اتھوں لے کے جاؤ تے فیر درزیاں کول جاؤ، نہیں، ایسا کوئی چکر نہیں جے۔ ماشاءاللہ اسی کپڑے لین تے دیکھ لو تساں، ناپ شاپ تکیا سارا بھائی ہوراں نے لیا ماشاءاللہ، تے سلائی بس وی اسی ایہناں نوں دے چھوڑیا۔ تے تسی سارے سرکار کناری بازار وچ مریم کلاتھ تے پہنچو، بڑی بے شمار ورائٹی جے۔ بٹ صاحب نے تہانوں اوور ویو دکھایا سارا، ساری اوور ویو دکھائی ہے ماشاءاللہ، تے تہانوں مزہ آئے گا انشاءاللہ۔ اک وار ساڈے کہنے اپر ضرور وزٹ کرو۔ A few moments later. لو جی، ماشاءاللہ سموسہ چاٹ تے پہنچ آئے آں۔ بٹ صاحب نوں ہمیشہ دی طرح فیر بھکھ لگ گئی ہے۔ جتھے جاندے نا باہر تے بٹ صاحب نوں بھکھ لگ جاندی ہے۔ تے بٹ صاحب نے آکھیا جی سموسہ کھانا ہے، او سوری، رول کھانا ہے۔ تے میں کہیا چلو رول کھا لو، ایہہ کیہڑی گل ہے۔ تے بٹ صاحب جناب ایہہ رول شول پھڑوا لئے۔ تے باقی امید کرنا کہ تہانوں ساڈی اج دی ویڈیو پسند آئی ہوگی۔ ضرور اک وار جاؤ کناری بازار، جدہ جولر دے بالکل سامنے مریم کلاتھ ہاؤس جے، تے وزٹ کرو، انشاءاللہ تعالیٰ تہانوں مزہ آئے گا، انجوائمنٹ ہوئے گی۔ تے باقی جیہڑا جے سنگیو، کی کہندے نیں، ویڈیو پسند ہے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ شیئر کرو۔ تے اس ولاگ نوں اتھے اینڈ کر دینے اسی ایک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔ لو you. اگر دعاواں یاد رکھو۔ تاکہ ہیلمٹ کنا ضروری ہے، اسی ڈھلے وی آں رول لینے واسطے، پر اسی ہیلمٹ نہیں لایا نا۔ کل مامے میرے دا انج ہی چلان ہویا جناب۔ تے بٹ صاحب آپ لوگ بنا رہے جے سموسے شموسے VIP قسم دے۔